آیا آیا ماہ رمضان، آیا آیا ماہ رمضان، اس مہینے نازل ہویا، اس مہینے نازل ہویا رب دا پاک قرآن، آیا آیا ماہ رمضان، آیا آیا ماہ رمضان، اس مہینے نازل ہویا، اس مہینے نازل ہویا رب دا پاک قرآن، آیا آیا ماہ رمضان، آیا آیا ماہ رمضان، رکھو روزے پڑھو نمازاں، رب دی رحمت مارے واجا، رب دی رحمت مارے واجا، رکھو روزے پڑھو نمازاں، رب دی رحمت مارے واجا، رب دی رحمت مارے واجا، نال مقدراں دی آندا اے، نال مقدراں دی آندا اے، چند دن دا مہمان، آیا آیا ماہ رمضان، آیا آیا ماہ رمضان، اس مہینے نازل ہویا، اس مہینے نازل ہویا رب دا پاک قرآن، آیا آیا ماہ رمضان، آیا آیا ماہ رمضان، دوزخ نوں اج وج گے تالے، کھل گے بوئے جنتاں والے، کھل گے بوئے جنتاں والے، دوزخ نوں اج وج گے تالے، کھل گے بوئے جنتاں والے، کھل گے بوئے جنتاں والے، ٹائیں مار کے روندا یارو، ٹائیں مار کے روندا یارو، اج ویکھو شیطان، آیا آیا ماہ رمضان، آیا آیا ماہ رمضان، اس مہینے نازل ہویا، اس مہینے نازل ہویا رب دا پاک قرآن، آیا آیا ماہ رمضان، آیا آیا ماہ رمضان، عاصیوں تے بدکارو سن لو، درد مندو گناہگارو سن لو، درد مندو گناہگارو سن لو، عاصیوں تے بدکارو سن لو، درد مندو گناہگارو سن لو، درد مندو گناہگارو سن لو، پار لو چولیاں رحمت ونڈدا، پار لو چولیاں رحمت ونڈدا، خود رب رحمان، آیا آیا ماہ رمضان، آیا آیا ماہ رمضان، اس مہینے نازل ہویا رب دا پاک قرآن، آیا آیا ماہ رمضان، آیا آیا ماہ رمضان۔